الحمد لله الذي سبحانه ما أعظم شانه ولا يحد ولا يتصور ولا ينتج ولا يتغير تعالى عن الجنس والجهات. جعل الكليات والجزئيات الإيمان به نعم التصديق والاعتصام به حبذا التوفيق. والصلاة والسلام على من بعث بالدليل وفيه شفاء لكل عليل، وعلى آله وأصحابه الذين هم مقدمات وهجج هداية اليقين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے محبت نال پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. جن زبان پاک نبی دے صدقے ملی پڑھے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک وصحابک یا سیدی یا محمد الرسول اللہ. معزز سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و ثنا درود ختم الانبیاء اللہ التحیات و الثناء و بعد. عاجزانہ دعا ہے اس قادر مطلق دی پاک معزز بارگاہ دے اندر اللہ جل شانہ ناچیز دا شرع صدر فرما کے حق گوئی کرن دی توفیق نصیب فرمائے. بیان کرن تو پہلے 1000 دفعہ مینوں سماعت فرما کے جناب نے اس تے عمل کرنے دی توفیق نصیب فرمائے. کہ چھڑو آمین. دوستو آج دی محفل شریف دا انعقاد جس طرح کہ جناب نے معلوم ہے بھائی محمد غلام حسین صاحب نے فرمایا اپنے بچے دے دی پیدائش دی خوشی کے اندر اللہ جل شان ہو اس بچے نے دین دا خادم بنائے، مدنی سونے دے دین دا مجاہد بنائے، عالم با عمل بنائے، مدنی سونے دا سچا غلام بنائے. عقیقے دی خوشی دے اندر بہت عظیم بات ہے
اس ماحول دے اندر اس دور دے اندر رہ کے بھی اپنے ضروریات زندگی کے نال نال پاک مدنی دی سنت نو ملحوظ رکھنا بہت خوشی والی گل۔ اللہ سونا بچے دی عمر دے اندر برکت عطا فرمائے۔ اج دی مختصر محفل شریف دے اندر جناب دے نال جس موضوع تے ہم کلام ہونا ہے اس دا عنوان سماعت فرماؤ، توجہ ہے۔ بڑے بڑے دوست اتنے میرے سامنے آ جاؤ تاکہ مینوں پتہ لگ جائے تسی بیٹھے معذرت اتنے آ جاؤ۔ سامنے میرے بچے بیٹھے نے تے بچیاں نال گل کرنے کی فائدہ، ادھر آ جاؤ تسی ریاست اتنے آ جاؤ، اگے اگے آ جاؤ، کوئی گل نہیں، حضور دے غلام بن کے بہنا محفل چ اپنا مٹا کے خدا دے گھر بیٹھے ہیں تے خدا دے یار دی محفل چ بیٹھے ہیں، آ جاؤ آ جاؤ آ جاؤ، کوئی گل نہیں، کچھ نہیں ہوندا انشاءاللہ، اتنے بھی خیر ہے۔ سبحان اللہ، بڑی گل ہے۔ اللہ سونا تہاڈا آنا قبول فرمائے اپنی پاک بارگاہ دے اندر۔ اصل تے گل اسی ویکھنا نہ بھی حضور دی محفل چ بیٹھے ہیں، کی خیال ہے دوستو؟ جناب دے نال جس موضوع تے ہم کلام ہونا ہے اس دا عنوان سماعت فرماؤ، حقوق اولاد۔ ٹھہر کے بولو سبحان اللہ۔ یار جی مدنی دی محفل چ آئے جے تے میرے بلایا آئے جے پھر تے ٹھیک ہے، تسی جویں تہاڈا دل کردا پو۔ جے نبی پاک سرکار دی محفل چ آئے جے حضور دے بلایا آئے جے پھر تانوں سبحان اللہ کہنی پینی۔ ٹھہر کے بولو سبحان اللہ۔ دوستو والدین دے حقوق تے تسی سماعت فرمائے ہون گے مولویاں کرو، اور بارہا یہ چیزاں بیان ہوندیاں اور خصوصاً ساڑھے مولوی حضرات ماں دا ذکر خیر زیادہ کر دیں، ماں دے حقوق بیان کر دیں، فضائل فضیلتاں بیان کر دیں، وہ سب کچھ جناب نے سماعت فرمائیاں۔ آج جناب دے سامنے اولاد دے حقوق بیان کرنے لگا۔ انشاءاللہ بعد ایسے بھی حقوق ہیں جڑے تواڈے ساڈے تی پتر دے پیدائش تو بھی پہلے ساڈے تے ضروری نے، بعد ایسے نے جڑے انہاں دی پیدائش تو بعد اندر ساڈے تے ضروری نے۔ توجہ ہے؟ اولاد دے حقوق آخر خدا دی ہر نعمت ہے، ہر نعمت دا حساب ہونا ہے، ہر نعمت دا جواب دینا پینا ہے، تے یہ بھی تے خدا دی بڑی بڑی نعمت ہے، ایسی نعمت جڑی لکھاں کروڑاں پیسے پڑھیا میں نہیں لبدی۔ وجہ نہیں فرمائی، بول سبحان اللہ۔ اس نعمت دا بھی اسی جا کے حساب دینا کہ نہیں دینا، وہ خدا دی طرفوں اپاں انشاءاللہ ویکھنا کہ اس اولاد دے بھی حقوق کی نے۔ توجہ نال بول ٹھہر کے سبحان اللہ۔ ہر چیز میرے مسلمان بھائی دنیا دے تے ہر چیز تانوں ملے گی انسان نو اپنا سمجھن واسطے، حقیقت نو سمجھن واسطے انسان نو ہر چیز دنیا دے تے ملدی۔ ایک درخت نو ویکھ لو، درخت جو ہے یار کی گل ہے، سستی بولو سبحان اللہ۔ سبحان اللہ نہ آکھی تے میرے کو گل نہیں جی ہونی جن چ رکھا جائے اپنی طبیعت ہوندی، کوئی گل نہیں، تسی تھوڑے ہو پاویں لیکن نبی پاک سرکار دا غلام تے 21,000 تو ود کے ہوندا ہے، یہ کیڑی گل ہے یار؟ ٹھہر کے بولو سبحان اللہ۔ ایویں یار اسی ہن تک سنتے رہے غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے، سر کٹ جائے یا رہ جائے یا کچھ پرواہ نہیں کرتے، کی گل ہے یار؟ کوئی گل نہیں، تھوڑے ناپاک نبی سرکار دے غلام جی تو پہلی بار جہاد کرنے گئے 313 سن، وجہ نہیں فرمائی، کوئی گل نہیں، تھوڑے بیٹھے ہوئے ہل جل کے بیٹھو، ٹھہر کے بولو انشاءاللہ خیر ہوئے گی، بولو سبحان اللہ۔ درخت میرے بھائی ویکھو، درخت دے اتے بیر لگے، ہن ایک بیری دا درخت ہو جڑا جنگل دے اندر جس دا مالی کوئی نہیں، رکھوالی کرنے والا ہوندا، خیال کرنے والا کوئی نہیں، اس دے بیر نو چک مارو تے ایتھوں پھڑ لے گا فوری، ایویں ہے کہ نہیں؟ ایک بیر ہوئے جیڑی بیری کسی مالی دے زیرے سایا ہے، مالی ان دا خیال کردہ ہے، کانٹ چھان دی چوکی گوڈی پانی پونی دا خیال کردہ، اس دا بیر پھر کھانے آتے ہیں مٹھا ہوندہ ہے۔ بچوں نے فرمائی اس طرح بچے اولاد
جدوں تسی خیال کرو گے کانٹ چھان اس دی تربیت جو تواڈے تے حقوق حق خدا نے تواڈے تے فرض فرمائے نے انہاں حقاں دے مطابق جدوں بچیاں دی پرورش کرو گے بچیاں نو جوان کرو گے پھر بڑے ہو کے بچے نافرمان نہیں ہوندے میرے غوث پاک میرا لاجپال وانگو بات اب تے با فرمان ہی ہون گے توجہ نہیں فرمائی بول سبحان اللہ لیکن یہ گل ذہن چ رکھنی خدا دی ذات کنڈیاں وچوں پھل پھلاں وچوں کنڈے کٹ دیاں یہ نہیں کہنا بھی ہر نیک دا پتر کیوں ایک خدا دی حکمت ایک خدا دی قدرت بول سبحان اللہ ایک خدا دا قانون ہے ایک خدا دی قدرت ہے خدا دی طاقت ہے ہمیشہ قانون یہ ہوئی ہے نیکاں وچوں نیک تے پیڑیاں وچوں پیڑے اچھی تربیت کرو گے تے بچہ اچھا ہوئے گا بری کرو گے تے بچہ برا ہوئے گا یہ قانون ہے یہ حکمت ہے لیکن بعض اوقات کتے کتے خدا دی ذات پاک اپنی قدرت بخان دیا ہمیں وہاں چھٹ دیئے کہ نوح علیہ السلام پتر نبی باپ نبی پتر کافر توجہ نہیں فرمائی بول سبحان اللہ خدا دی ذات پاک اپنی قدرت بعض اوقات ظاہر فرما دی کہ سب کچھ تیری تربیت نہیں سارا کچھ ساڑھے اختیار دے اندر ہے جنہوں چاہیے نیک کریے جنہوں چاہیے برا کریے بول سبحان اللہ سائنسدان کافر وہ صرف قانون تے چل دا ہے قدرت نو نہیں ماندا اس طرح کریں گے اینا بی لاواں گے فصل اینی دے گی بولدا نہیں یار بول سبحان اللہ اینا مجھی نو لاواں گے یوریا کھا تے اینی فصل ہوے گی اینی من ہوے گی قانون دے مطابق چلدا ہے خدا دی قدرت نو نہیں ماندا مومن خدا دے قانون نو ہی ماندا ہے تے خدا دے قدرت دے بھی ماندا بول سبحان اللہ اللہ دی کتاب انتہائی مختصر 15 تو 20 منٹ صرف اپنی ٹیکاں چھڈ کے تے حضور دا غلام بن کے تانوں بہنا پینا ہے اس تو بعد پھر تہاڈی مرضی توجہ نہیں فرمائی صرف 15-20 منٹ میں جناب دی بارگاہ جی حاضری دینی اللہ دے قرآن دی ایک آیت پاک پڑھاں گا ایک حدیث پاک پڑھاں گا وہ بھی جگہ تہاڈا ذوق ہویا تے ورنہ آیت پاک ہی کافی بولو سبحان اللہ اللہ جل شانہ اپنی پاک اللہ رب کتاب دے اندر فرماوندا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا فرما سنیا خدا تیرے میرے نال ہم کلام ہو رہا ہے خدا فرماندا اے ایمان والیا قو انفسکم و اہلیکم نارا خدا فرماندا اے ایمان والیا جدو میرے تے ایمان لے کے آیا مینوں ایک خدا منیا میرے نبی نو میرا پاک محبوب منیا پھر کی کرنا ہے خدا فرماندا سونیا پھر اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو اپنے رشتہ دارانو اپنی بیوی نو اپنی اولاد نو اس جہنم دی اگ تو بچانا ہے جیڑی اگ کیویں دی خدا فرماندا ہے جیڑی اگ دا بالن لکڑی نہیں جس بالن جس اگ دی بالن دا جس جہنم دی اگ دا بالن انسان دیاں ہڈیاں تے پتھر نے ذرا توجہ فرما سونیا اج دا انسان اپنی ابتدا نہیں ویکھدا اپنی انتہا نہیں ویکھدا اپنی ابتدا ویکھے تے گندا قطرہ اپنی انتہا ویکھے تے مٹی دا ڈھیر اوے سونیا اپنے آپ نو پتہ نہیں کی سمجھ کے بیٹھا ہوندا ہے جھلیا کلو نفس ذائقۃ الموت موت ایسی چیز ہے جیڑی ہر انسان نو آنی ہے ہر چیز نو آنی ہے ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہے ذرا توجہ فرما سونیا تو دنیا دے اوتے اپنی ظاہری ٹھاٹھ باٹھ بناون دی خاطر بندے نو بندی سمجھنا ہے مچھاں نو وٹ دے کے بیٹھا ہونا ہے جویں جناب والا نو بھی نتھ بیٹھا ہوندا ہے نا جھلیا
وہ تو اینا سکھاں تے ہندوان دے کھتریاں دا وارث نہیں ہے نقل کرنیوں تے میرے پاک مدینے دے تاجدار دے غلامہ دی کر لے جدو اینا دی نکر کریں گا کیونکہ پاک مدنی سونے نے فرمایا ہے الموت جسر یوسل الحبیب الی الحبیب فرمایا سونے مدینے دے تاجدار نے صحابہ موت ایسی کھاٹی ہے موت ایسی پھول ہے جیڑی یار نو یار دے نال ملا دیں دیئے یا تیری میری روح قبض ہونی ہے تینوں میں نو موت واقع ہونی ہے موت تو بعد جی میں دے تیرے دنیا تے یار ہون گے اومیں دے یاران دے نال تینوں جا کے ملا دیتا جائے گا سونے اگر اپنی دنیا دے اتے یار بنانا ہی تو سونے مدینے دے تاجدار نو بنا لے جیڑا یار تینوں دنیا تے بھی کلیاں نہیں چھڑے گا قبر دے اندر بھی کلیاں نہیں چھڑے گا تے روز محشر بھی تینوں کلیاں نہیں جان دے گا ایسے یار دے نال یاری لا دنیا دے یاران دا کیے جیڑا دنیا دا یار ظاہر کہیں دے او یارا کدی میرے ویر نو کدی آپ دے ویر نو آواز تے مار کے ویکھی تیرے پیچھے بندے مار دیاں گے قتل کر دیاں گے لاشاں دے ڈھیر لا دیاں گے او ہو یار جدو موت دا وقت ہندہ کہیں دے نے یار پیچھے ہٹ جاؤ جان نکل دیو مردے نو کلیاں چھڑ دیو سونے ایڈی بے بسی نو جان کے اپنے والدین تے ویکھ کے اپنے دادا دادی تے ویکھ کے پھر بھی تو جھلیا قبر وال دھیان کیوں نہیں کرنا اپنی اولاد دے حقوق کیوں مارنا ہے آج ہر باپ دی زبان تے اے ہوئی گل ہوندی ہے اے ہوئی نغمہ ہوندہ ہے پتر نا فرمان نے پتر میرے حقوق دا خیال نہیں کردہ میں آنا جھلیا اوے پتر دے بھی تے کچھ تیرے تے حقوق ہے سن جدو تو اپنی اولاد دے نہیں حق ادا کیتے کیویں ہو سکتا ہے تیرے حق ادا ہوں اگر تو اپنی اولاد دے کولوں سکھ لینا چاہنا ہے تے رب دے قرآن تو پوچھ لے سونے رب دے یار محمد مصطفیٰ دی بارگاہ دے اندر گوڑا ٹیکے پوچھ کے سونے اولاد تیرے صدقے ملیے اس نو کس طرح اگے چلانا ہے اس دی پرورش کیویں کرنی ہے سونے اندی اولاد دی اندی تربیت کیویں کرنی ہے اس دا کس طرح خیال کرنا ہے جھلیا اوے قرآن اے میرے پاک خدا دی کتاب ایسی کتاب جیڑی کتاب انسان دی پیدائش تو لگ کے انسان دی موت تک مکمل ضابطہ حیات سونے قربان جاواں اسے جدو پاک خدا دی ذات پاک نے فرمایا اپنی پاک لاریب کتاب دے اندر خدا دی ذات نے فرمایا موت خدا دی یار نے فرمایا موت ایسی پولے جیڑی یار نو یار دے نال ملا دیں دیئے ذرا توجہ فرما سونے خدا نے فرمایا اے ایمان والے جدو ایمان لے کے آگئے جے میں نو خدا من لے آئے میرے نبی نو اپنا یار بنا لے آئے پھر کی کرنا ہے خود بھی اس آگ تو بچنا ہے دے اپنے رشتہ دارانوں بھی بچانا ہے او ایسی آگے جس آگ دے ہوتے خدا دی ذات پاک نے جہنم دے دروگے جہنم دے فرشتے مقرر فرمائے نے جھلیا او فرشتیاں نے ذہن دے اندر رکھ لمی اگر اج تم دنیا دے اتے آکے خدا دی ذات تو اپنا وجود لے کے اپنا جسم لے کے خدا دی ذات نو بھول جائیں گا دنیا دے نال پیار پالیں گا وہ فرشتے بھی ایسے نے جڑے پھر خدا دے حکم دے تابع ہون گے تیری چیخو پکار نہیں سنن گے بلکہ خدا دے حکم دے مطابق تینو سزا دین گے اگر تو دنیا تے رہ کے سونے مدنی دے احکام سونے نبی دی شریعت دے احکام دے جناب والا توجہ نہیں فرمائے گا او جھلیا
اسے قرآن دی تفسیر کر دیاں پاک شالی دا فرمان سناواں بول سبحان اللہ شالی پاک سرکار فرمان دینے وَعَلِّمُوا أَنفُسَكُمْ وَأَهْلِيكُمْ پاک شالی نے فرمایا اس قرآن دی تفسیر دے اندر فرمایا اولاد دے حقوق کی نے حق کی نے انہاں نو خدا دی جہنم دی اگ تو کیویں بچایا جانا ہے فرمایا وَعَلِّمُوا أَنفُسَكُمْ وَأَهْلِيكُمُ الْخَيْرَ فرمایا انہاں نو اچھی تعلیم دینی ہے تو تعلیم کیڑی دینی ہے او اچھی تعلیم خدا دے قرآن علی تعلیم او اچھی تعلیم سکول دی تعلیم نہیں ہے او اچھی تعلیم یونیورسٹی دی تعلیم نہیں ہے او اچھی تعلیم کالج دی تعلیم نہیں ہے او جیڑی تعلیم مسلمان دی بیٹی نو رکشیاں دی زینت کر دے وے بازاراں دے اندر رول دے وے گلیاں دے اندر رول دے وے چوکاں دے اندر رول دے وے سکولاں دے دروازیاں دے تے رول دے وے سونیاں او تعلیم اچھی تعلیم نہیں ہوں جیڑی مسلمان دی بیٹی نو ڈیبو بساں دے اندر رول دے وے او مسلمان دی اچھی تعلیم نہیں ہوں جیڑی مسلمان دی بیٹی نو ادھی ادھی رات موٹر وے تے رول دے وے جیڑی جہازاں دے اندر کافراں دے اگے رول چھڑے سونے او اچھی تعلیم جننے جننے میں لئیے او ٹیپو سلطان وانگوں اچھی تعلیم جننے او اچھی تعلیم خدا دے قرآن والی تعلیم او تعلیم جننے میں لئیے او اپنی بیٹی تے گزاری اپنیاں جانا دے دینے لیکن بیٹی تے دوپٹے تے بھی غیر دی نگاہ نہیں آن دے جنہ خدا دے قرآن دے مطابق اچھی تعلیم لئیے جنہ باپا نے خدا دے قرآن دے مطابق اپنی اولاد دی تربیت کیتی ہے اپنی اولاد دے حق نہیں مارے بلکہ اپنی اولاد دے حق ادا کیتے نے اوہو باپی پھر غوث پاک میرا لجپال جیسے پتران دے پیو بن دینے اج تینوں مینوں جو اے نوبت ویکھنوں پئی ملدی ہے مولوی صاحب قاری صاحب تویز دیا جے پتر آکھے نہیں لگدا نے برادری دے اندر بہ کے پتر دے رشتے دی گل کیتی ہے پتر نے میرے منہ تے تھپڑ ماریا تو کون ہوئے میرے لائف دے بارے گل کرنا لا میری اپنی لائف ہے میں جس طرح مرضی بسر کراں میں کیا جھلیا او جتھے مولوی دا تویز کی اثر کرے گا جتھے رب دے قرآن دی مخالفت تو پہلے کیتی ہے ندنی دے فرمان تو پوچھا ہی نہیں کہ مولا پتر عطا فرمائی بیٹی عطا فرمائی دس مولا تیرا قرآن کی فرماندہ ہے مدنی تیرا فرمان کی فرماندہ چلیا اج جہان دے اندر جنیاں بھی خرابیاں پئیاں نے سب تو پہلے باپ نے اولاد دے حق نہیں ادا کیتے سب تو پہلے والدین نے اپنی اولاد دے حقوق نہیں ادا کیتے پھر جدو اولاد وڈی ہوندی ہے پھر وہ بھی اپنے باپ دے حقوق دا خیال نہیں کر دی اوہ سونیاں یہ زندگی سکون دی بسر کرنا چاہنا ہے اپنی تعلیم نو رب دا قرآن بنا لے اپنی تہذیب نو سونے پاک محمد مصطفیٰ علی تہذیب بنا لے پھر تینوں مولویاں دے کول جانا نہیں پینا میرے غوث وانگو میرا غوث پاک میرا لجپال جدو پیدا ہوئے نے ادھروں رمضان دے چند دا شور پہ گیا کہ رمضان دا چند نظر آیا ہے کہ نہیں آیا ذرا توجہ میرے والو فرماویں جیڑے والدین اپنے بچیاں دے حقوق ادا کر دینے پھر انہاں دی زندگی دے اندر خدا بہاراں کی میں فرماؤں ہے
جدو غوث پاک میران لجپال دی آمد شریف ہوئی ہے ادھروں شور پہ گیا دنیا تے رمضان دا چن چڑھیا ہے کہ نہیں چڑھیا میرے اللہ غوث پاک سرکار دی اماں دے کو لوگ آئے حضور تسی فرماؤ رمضان دا چن چڑھیا ہے کہ نہیں چڑھیا اماں فرماؤں دیا نے اوہ دنیا والے او لوگو جاؤ جا کے روزہ رکھ لو رمضان دا چن چڑھ پہ آئے میرے پتر غوث نے میرا دودھ نہیں پیتا جدو تو اپنی اولاد دے حقوق ادا کریں گا اپنی اولاد نو تعلیم پاک نبی سرکار والی دے گا الف اللہ بے بسم اللہ پڑھاویں گا میم محمد پڑھاویں گا سونے ہو ہی نہیں سکتا تیری اولاد خراب ہوئے جھلیا جدو اولاد حال ماں دے پیٹ دے اندر ہوئے تو پہلے ہی خیال سوچے کہ میں اپنے پتر نو فوج دے اندر لو آواں گا اپنے پتر نو پولیس دے اندر بھرتی کراواں گا اپنے پتر نو ڈاکٹر بناواں گا اپنے پتر نو پولیس دے اندر بھرتی کراواں گا جیڑا راتاں نو کھلو کے نہ کوئی عالم ویکھے نہ کوئی نیک ویکھے نہ ولی ویکھے نہ فاسق ویکھے نہ بدکار ویکھے نہ اچھا ویکھے نہ برا ویکھے ہر کسی نو جناب والا لٹ لٹ کے دکھائی جائے گا جھلیا جدو تو آلے بچہ پیدا ہی نہیں ہویا پہلے ہی خدا دے قرآن دے خلاف سوچے گا پھر کدی بھی تیری جان سکون دے اندر نہیں آ سکتی اگر جان نو سکون دوانا چاہنے تے ایویں دا بن جا جیویں دا میرا فرید بن گیا ہے جن نے اپنی اولاد دے اندر تربیت کی تھی اپنی اولاد دے حقوق ادا کیتے نے میرے فرید دے والدین نے میرے فرید دی واری جو حقوق ادا کیتے نے سونا فرید دنیا تو تے چلا گیا ہے دنیا تو بھی جانا ہے میں بھی جانا ہے ہر انسان نے جانا ہے چودھری نے بھی جانا ہے ایم این نے بھی جانا ہے ایم پی اے نے بھی جانا ہے سونے لیکن سواتے تائیں تو چلا جاویں لیکن تیریاں یاداں فرید وانگو دنیا تے رہیں دنیا دار بن کے چلا جائیں گا دنیا داراں دیاں قبراں دے نشان بھی مٹ جاندے نے لیکن میرے فرید نے اپنی تربیت اپنی اولاد دی تربیت نو رب دے قرآن دے سانچے دے اندر ڈھالیا ہے پھر رب نے بھی انعام کی دیتا ہے کہ فریدہ دنیا دار مر جان گے قبراں دے نشان مٹ جان گے لیکن اگر تو دنیا تو جاویں گا تیری جتی نو شوکیش دے وچ سجا دیاں توجہ نہیں فرمائی ٹھہر کے بول سبحان اللہ سونے غفلت دا وقت نہیں ہے اے جہان ہاسے کھیڑے دندر گزارن دا وقت نہیں ہے اپنی اصلیت پہچان او بیلیا سب تو پہلا ٹھر کے بول سبحان اللہ سب تو پہلا حقوق جناب دی بارگاہ دے اندر عرض کرن لگا وا ایسا حق جڑا تیرے میرے تے اولاد دا ذرا توجہ فرما اج تیرے میرے کول وقت ہی نہ رہ گیا اللہ دی کتاب پڑھن دا مدنی سونے دا فرمان پڑھن گا کام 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 اور بس کام اوے نانا جھلیا اوے مومن دی شان نہیں کہ مشینری دے نال مشینری بن جاوے اپنی 8 گھنٹے ڈیوٹی کرے اس بعد نال اوور ٹائم لاوے نانا جیڑے اللہ دے پیارے ہوندے نے میرے عمر بن خطاب ورگے او کی کردے نے ضرورت تو ود کے کسی نو پہلی بھی وان نہیں دیندے او کہندے نے یار اے دنیا دا جہان ایتھے میلہ لان دا جہان نہیں ہے اے دنیا دا جہان خدا نو منان دا جہان سونے اونا کو کم کر دینے جنی کو ضرورت ہو جاوے اج تیریاں میریاں پریشانیاں کیوں بد گئیاں نے ضروریاتی پریشانی نہیں
اندہ تے خدا دی ذات نے اپنے پاک کلام کے اندر وعدہ جو فرمایا ہے او تے رزق ملنا ہی ملنا ہے۔ اجدہ میرا مسلمان نوجوان اپنا بینک بیلنس نو بھرن دے اندر پریشان ہے، اپنا جائز کیش بھرن دے اندر پریشان ہے۔ نانا سونے جدو موت آنی ہے تیرے سب بینک بیلنس پیچھے رہ جانے نے، تیرے کم او ہوئی آنے جو تو اپنے تن دے اتے استعمال کر لے آئے، یا جیڑا مال تو اپنے ہتھاں دے نال خدا دی راہ دے اندر خرچ کیتا ہے۔ خدا فرماندہ ہے، خدا دا قرآن ہے، تیرا مال ہوئی ہے، تیرا مال ہوئی ہے، جیڑا مال خدا دی راہ دے اندر تو اپنے ہتھاں دے نال خرچ کیتا ہے۔ پاک بلال دی جدو جان کنی دا وقت ہویا ہے، ویکھی میرے پاک نبی سرکار دے یاراں دا پیار تے مدنی سونے دے فرمان تے یقین کننا سی پاک نبی سرکار دے یاراں دا۔ میرے بلال دی جدو جان کنی دا وقت آیا ہے، حدیث مصطفیٰ ہے کہ جدو جان نکل دی ہے ہر انسان نو اس دا خاتمہ بکھایا جاندہ ہے، جنت جانا یا جہنم جانا ہے۔ جنہیں جنت جانا ہندہ ہے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے۔ ذرا توجہ میرے والو فرماوی، میرے پاک بلال دی جدو جان کنی دا وقت آیا ہے، سونے بلال دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہوئے نے۔ پتر نے عرض کیتی ابو جی تسی تے میرے نبی دے ایڈے وڈے عاشقوں کا زمانہ ٹھوڑیاں ریساں کرے تے پھر بھی ٹھوڑے ورگا ماں نے پاک نبی سرکار دے نال عشق کرنے والا نہیں جمنا، تسی کیوں پریشان ہو گئے ہو؟ کیا تانوں اپنی آخرت معاذ اللہ خراب ہوندی نظر آندی ہے؟ میرے پاک بلال دا فرمان سن سونے بلال نے فرمایا اوہ نا بچیا مینوں اپنی آخرت خراب ہوندی نظر نہیں آ رہی، مینوں سونے آمنہ دے چند دا فرمان یاد آ رہا ہے کہ سونے نبی نے فرمایا سی اے بلال کوئی بھی مال اسباب تہاڈا ہووے سب کچھ خدا دی راہ دے اندر صدقہ کر کے مریا جے، کوئی نہیں پتہ جو تہاڈا پیچھے رہ جاوے، تہاڈی اولاد اس نو خدا دی نافرمانی دے اندر کتے ضائع نہ کر چھڈے۔ ذرا توجہ فرما، پاک بلال فرماندے نے اے بچیا میں سب کچھ خدا دی راہ دے اندر صدقہ دے کر چھڈے لیکن مینوں حالے بھی ڈرے کہ کوئی ایسی شہر رہ نہ گئی ہووے جڑی خدا دی راہ دے اندر صدقہ کر دے۔ ذرا توجہ فرما سونے اس صدقے علی گل سنان دا مقصد اسی کہ اولاد بھی انسان دا بہترین صدقہ جاری ہے۔ اپنی اولاد نو جناب والا خدا دا قرآن پڑھا، مدنی سونے دی تعلیم دلا، تو مر بھی جاویں تیرے پچھوں تیرے تے کم از کم سورت یاسین پڑھن جو گاتا ہوئے، تینوں بخشوان جو گاتے ہوئے سونے اس دنیا دے آن کے دے دنیا دے تانیاں دے مینیاں تو ڈرنا مومن دی شان نہیں ہے۔ مومن کہندے سونے داڑھی رکھیں اگر دنیا ناراض ہوندی ہے تے پئی ہوئے، جے پتر نو مدرسے پایا دنیا ناراض ہوندی ہے پئی ہوئے، میں دنیا نو کرنا کی ہے، میں تے یار نو راضی کرنا ہے۔ او پھر کہندے نے جی میں میرے تاجدار گولڈا فرماندے نے ذوق ہوئے تے سنا دینا بول سبحان اللہ۔ او پھر کہندے نے میں کھلیاں ڈھولے نال، بھجو نہیں فرمائی بس کر دیں ہاتھوں کے بولو سبحان اللہ۔ میں کھلیاں ڈھولے نال، میں کھلیاں ڈھولے نال، میں کھلیاں ڈھولے نال، اے زمانہ بھاویں اے دنیا بھاویں اے لکھ بولے، اے مینوں مطلب ڈھولے نال۔
وہ کہندے نے زمزم دا پانی زمزم دا پانی اوے آقا تو سونے تو اے وارد یہ جند انج بھی تے جانیے او کہندے نے سونیا اے جانتے ایک دن جانیے یہ دنیا جہان تو کئی سلطان سکندر ٹر گئے رہنا کسے دی ذات نے نہیں ہے کیوں نہ ہووے اپنی مختصر زندگی کملی آلے دے نال لا کے ہمیشہ علی زندگی سونی کر لما ہن ذرا توجہ فرما میں ہن آن لگا ماں حقوق دے بل موضوع میرا بس ختم ہونا لا ذرا ٹھہر کے بول سبحان اللہ ایڈی سستی نہیں یار اسی تے سنے ہیں کہ جدو یار دا نام آوے تے دیوانے بے ہوش ہونے شروع ہو جانتے ہیں یار ہاتھ چوک کے بولو سبحان اللہ اور میرے مسلمان بھائی سب تو پہلا حقوق دساں بول سونے میں تینوں دسنا کہ تیری پیدا تیرے گھر دے اندر پیدا ہون والی اولاد دا سب تو پہلا حقوق کیے تیرے تے پاک مدنی نے فرمایا سب تو پہلا حقوق ہے کہ اپنی شادی تو پہلے نیک تے پاک بی بی چننی ہے ہائے ہائے بول سبحان اللہ نیک تے پاک بی بی دے نال شادی کرنی ہے ایسی بیٹی ایسی بی بی دے نال شادی کرنی ہے کہ جی میں میرے غوث دے والد نے کی تیسی اونا کی میں دی شادی کی تی بیٹی بی بی ایسی لئی جیڑی اکھوں انی کنوں بولی زبان تو گونگی ہتھاں تو لولی پیران تو لگڑی سارا واقعہ جناب نے سنے ہیں جدو رات نو گھر گئے نے ڈر کے واپسی آ گئے اس بیٹی دے والد نے فرمایا میری بیٹی انی تائیں اے میری بیٹی انی تائیں اس میری بیٹی نے اپنیاں اکھاں دے نال اج تکر کسے غیر محرم دا منہ تکیا نہیں اے میری بیٹی بولی تائیں میری بیٹی بولی اس وجہ تو اس طرح دی بولی ہے کہ اج تکر کدی کسے غیر محرم دی آواز کان دے اندر نہیں آن دیتی گونگی تائیں اج تکر کدی کسے غیر محرم مرد دے نال میری بیٹی نے کلام نہیں کیتا ہتھوں لولی تائیں کسے غیر محرم نو ہاتھ نہیں لایا میری بیٹی لنگڑی تائیں جدوں دی میری بیٹی پیدا ہوئی ہے اج تکر اپنے گھر دی دہلیز تو قدم بار رکھیا نہیں جدو ایسی گھر والی لئیے میرے غوث پاک سرکار میران لجپال دے والد گرامی نے پھر پتر بھی غوث آیا ہے خدا نے فرمایا تو ساڑھے قرآن دے مطابق شادون دے انصور ہوندہ ہے اج تیرے میری اولاد بچوں اج تیرے میرے بچوں کی میں جمن کے پاک نبی سرکار دے دین دے وارث کہ بیٹی تے اوئے جیڑی کہندی ہے جب تک 10 نہیں کروں گی میرے دل کو سکون نہیں ہوگا میں نے اپنی لائی بسر کرنی ہے تم کون ہو پاپا اوے سونے جدو بیٹیاں انگریزاں دے نال انگریزی دے اندر اکھاں پا کے گل کرنا لیاں ہون گیاں حوصلہ دے اندر راتاں گزارن والیاں ہون گیاں چرساں پینا لیاں ہون گیاں پینٹاں دے جین تے ٹائٹس پا کے اپنے جسم دا جنابے والا زب زیب و سنگار بار غیر محرمہ دے سامنے ظاہر کرنا لیاں ہون گیاں سجنا پھر سلطان رائی تے جم سکدائی میرا غوث نہیں جم سکدا سونے اگر خالد بن ولید تے بابا فرید تے داتا علی حجویری ورگی اولاد لینا چاہنا ہے اپنی بیٹی نو چادر چار دیواری دے اندر بٹھا لے پھر ویکھی تینو پتہ بھی نہیں چلنا تیرے گھر دے اندروں ٹیپو سلطان پیدا ہو جان گیا کیوں
کیونکہ پاک نبی سرکار دے پاک خدا نے فرمایا، خدا دا قرآن نام منن والا پکا بے ایمان فرمایا نساء لکم حرث لکم، فرمایا اے ایمان والیو اے مومنو ٹواڈیاں گھر والیاں ٹواڈیاں کھیتیاں نے ٹواڈیاں زمیناں نے ٹواڈیاں کھیتیاں نے، ذرا توجہ فرما جٹ زمیندار میرے عام سادہ بھائی بیٹھے ہو توجہ فرمایا جس طرح دی زمین وتر دے اندر ہووے اس طرح دا بیج ہلکا بھی ہووے بیج ہولا بھی ہووے کھیتی وتر چ ہووے تے بڑی سونا جنابے والا بڑا سونا سبزہ اگاندی ہے سونیا حرث لکم، حرث دا مانا دنیا دے اندروں پوچھ لے کھیتی ہے، فرمایا ٹواڈیاں بیبیاں ٹواڈے واسطے کھیتیاں نے سونیا جدو کھیتی ہوئے گی پاک نبی سرکار دی شریعت دے نال سجی پھر پتر بھی مہر علی ورگا آندا ہے جنی فرمائی ٹھر کے بول سبحان اللہ۔ اے پہلا حقوق بی بی نیک لین لیے لیکن قسم خدا دی کر کے آنا بیبیاں تے نیک ہونا بیبیاں دا نیک تے پیدا ہونا ایسے گندے یہودی دے نظام نے ویسے ہی محال کر دیتا تے قربان جاواں ایسے اپنے نوجوان مسلمان کے جیڑا جندی عقل اینی مر گئی کیونکہ میرا اقبال فرما دے زمانہ اپنے حوادث چھپا نہیں سکتا تیرا حجاب ہے قلب و نظر کی ناپاکی، اقبال کہندہ ہے زمانے دے حادثات چھپ دے نہیں نے اے سب کچھ تو اپنی آنکھاں دے نال ویکھنا ہے۔ اوہو نوجوان مسلمان اوہو میرا بھرا جیڑا جا کے صبح تو لے کے شام تکر یونیورسٹی دے اندروں 10 کڑیاں دے نمبر لے کے کٹھے کر کے رات نو گھر آندا ہے 10 غیر محرم عورتاں دے نال اپنے برے تعلقات پیدا کر کے آندا ہے صبح جا کے اوتھی نال اپنی ہمشیرہ نو بھی چھڈ آندا میں قسم خدا دی کر کے آنا دل خون دے انصور ہوندا ہے سونیا اور ویکھتے صحیح اپنے اسلاف دی تاریخ تے پڑھ کے ویکھ کیا تیرے نال کدی ایسا ظلم پہلے بھی ہویا ہے کدی نہیں ملدا تو خود اپنے آپ تے ظلم کر رہے ہیں دنیا دے لالچ دے پیچھے ترقی دے پیچھے نانا اوے مومن دی ترقی خدا دے دین تو بغیر نہیں ہوندی مومن دی ترقی خدا دے قرآن دے نال ہوندی دوسرا حق ویکھ ایسی ہن حق پہلے سارے حقوق بیان نہیں ہونے وقت تھوڑا ذرا توجہ فرما ٹھہر کے بول سبحان اللہ۔ پہلا حق یہ کہ خدا دی ذات پاک نے تیرے اتے فرض فرمایا ہے کہ اولاد پیدا ہون تو پہلے کھیتی چنگی لینی ہے گھر والی اچھی لینی ہے نیک پاک بی بی کیونکہ میرے پاک نبی نے فرمایا ہے کہ بی بی ہمیشہ اپنے بہن بھائیاں ورگے بچے جم دیئے بخاری دی حدیث ہے انہاں دا گھر بار ویگ خیش قبیلہ ویگ اگا پچھا ویگ دے فجنہ بے والا تعلق جوڑ پھر ویکی خدا دی رحمتاں کی میں ہم دیاں۔ دوسرا حقوق اوے جدو بچہ پیدا ہو گیا ہے بچہ زمین تے آ گیا ہے دنیا تے آ گیا ہے ذرا توجہ میرے والو فرما او پہلا حقوق کی ہے پاک نبی سرکار دی زبان مبارک فرماؤں دیئے سب تو پہلے اس دا نام پاک نبی دی شریعت دے مطابق رکھنا ہے کسے بزرگ دے کولوں پوچھنا ہے کسے اللہ والے دے کولوں پوچھنا ہے ذرا توجہ فرما یو ہانی سنگھ تے سدھو موسے والا اوندا نام نہیں رکھنا خدا پتر دے نام غلام حسن رکھ لیں حسن معاویہ رکھ لیں غلام مصطفیٰ رکھ لیں عبداللہ رکھ لیں اس نام دے اندر کافر دی نقل نہیں مارنی میرے پاک نبی دے یاراں دی نقل مارنی اے پہلا حقوق جدو تیری میری اولاد دنیا تے آ جاوے دوسرا حقوق ذرا توجہ فرما ٹھہر کے بول دوسرا حقوق یہ پاک نبی سرکار نے فرمایا ایک حقوق نو میں آپ خود چھڑ گیا اندھے دے بل میں واپسی آنا وا دوسرا حقوق کی ہے جدو بچہ جوان ہو جاوے جدو بچہ جوان ہو جاوے بالغ ہو جاوے سونا گھر ویکھ کے پاک بی بی ویکھ کے پردے دار بی بی ویکھ کے حیا والی بی بی ویکھ کے اللہ تو خوف رکھن والی بی بی ویکھ کے ان دی شادی کرنی ہے
وچکار والا جڑا میں عرض کیتی سی چھڑ گیا او ہو گیا خدا پتر دے وے دی دے وے اس دے تن اس دے من دے اتے چوڑے دی زبان نہیں پاک خدا دے قرآن دے مطابق قانون نافذ کرنا ہے اس دی تعلیم کسی انگریز دی تعلیم نہیں دینی اس دی تعلیم کسی کافر دی تعلیم نہیں دینی اس دی تعلیم اے بی سی نہیں دینی اس نو تعلیم میں نہیں کہہ رہا مدنی سونا فرما رہا بخاری دی حدیث ہے جن دا دل کرے حوالہ ویکھنو مدرسے موجود ذرا ٹھر کے بول سبحان اللہ سونے فرمایا اس نو تعلیم خدا دے قرآن والی دینی ہے اوہ سونے خدا دا قرآن کھول کے ویک خدا فرماندہ ہے اے مسلمان مردو اپنی نگاہاں جھکا کے رکھو اے مسلمان عورتوں تسیمی اپنی نگاہاں جھکا کے رکھو سونے اسے تعلیم دے مطابق کی خدا فرماندہ ہے اے مسلمان دی بیٹی لا تخدان بالقول جدو تو بولن جوگی ہو جاویں تیو گھر دے اندر کلی ہوویں محرم رشتہ دار بار جواب دینا لا نہیں کسی نے دروازہ کھڑکایا ہے ہن ذرا توجہ فرمائی خدا تیریاں میریاں عزتاں دا کنہ رکھوالا ہے تے کافر تیریاں میریاں عزتاں دا کنہ دشمن ہے خدا اپنی پاک قرآن دے اندر فرماندہ ہے اپنی کتاب دے اندر فرماندہ ہے مسلمان دی بیٹی اگر تو گھر دے اندر کلی ہوویں کسی نے باروں دروازہ کھڑکایا ہے خدا فرماندہ ہے گھر مرد کونی ہے جواب دین والا میرے کولو پوچھ خدا فرماندہ ہے لا تخدانا بالقول خدا فرماندہ ہے مسلمان دی بیٹی تے تینوں مینوں خدا حکم دے رہا پاک مدنی سونا کہ اپنی بیٹی نو خدا دے قرآن دے مطابق تعلیم دینی ہے ادھروں فرما رہے نہیں بیٹی بارو آواز دینی ہے اندر کھلو کے تے نرم لہجے دے اندر نہیں دینی سخت بولنا ہے تاکہ دروازہ کھڑکانا لے دے دل دے اندر کوئی پورا وسوسہ ہوئے تے تیرے سخت بولن دے نال زائل ہو جاوے جو فرما بول جو کیا تو اپنے اسلاف دی تاریخ قسم خدا دی کر کے آنا پڑھ کے بیخ بخاری دی حدیث پاک نبی سرکار دی بیٹی رمضان دا چند چڑھیا سب لوگ رمضان دے چند وال ویکھ رہے ہیں میرے پاک نبی دی بیٹی بی بی فاطمہ تو زہرا اپنی نگاہاں نو زمین پر جھکا کے بیٹھی لوگاں نے کیتی حضور جناب کیوں نہیں چند ویکھ دیاں آپ نے فرمایا میں نبی دی بیٹی دی غیرت گوارا نہیں کرتی کہ ایک چند وال ایک وقت دے اندر غیر محرم مرد بھی ویکھے میں نبی دی بیٹی بھی اسے چند والی دیکھا فرمایا میری غیرت گوارا نہیں کرتی اے نبی دی بیٹی ہو سونے پاک نبی سرکار نے ویک تیریاں میریاں عزتاں دے کمیں پردے پائے نے تے کافر نے کمیں تیریاں میریاں عزتاں دے پردے لائے نے 2 نمبر ملہ 2 نمبر پیرانے کیا آؤ توڑیاں کڑیاں نو حفظ کرانے ہیں ناظرہ پڑھانے ہیں درس نظامی کرانے ہیں اور نا میرے پاک نبی دا وارث ہو مولوی نہیں ہو کنجری مولوی میرے پاک نبی دے دین دا وارث ہو وہی ہونا ہے میرے مفتی محمد فضل احمد چشتی سرکار ورگا وہ کہندے نے گھر بہ کے بٹھا لو کو رشتہ نہ لوے کواری مردی تے مر جاوے غیر دی نکاح اپنی بیٹی تے نہ کدی جان دیا جنی فرمائی بول سبحان اللہ تعلیم مصطفیٰ دے کے وے پھر ویکھی اس دیاں برکتاں پھر میں نے آن کے دسیں کہ برکتاں کی نہیں ہو تعلیم مصطفیٰ ہوئے میرے مسلمان بھائی پاک نبی دی بارگاہ اندر صاحب بھی عرض کر دینے یا رسول اللہ ایک باندر نو دیکھے باندر چارج پھیرے باندرہ نو کھلار کے پتھر پہ مار دیں پاک نبی نے فرمایا صحابہ وہ پتھر تا مار دے پہنے کتے باندر کلو زنا ہو گیا ہونا ہے اللہ اکبر باندر
ایک باندر نوں وچ کھلار کے پتھر پہ ماردے نے۔ مدنی نے فرمایا او ساڈے نظام دی ساڈی تعلیم دی برکت ہی اینی ہے، جتھے ساڈی تعلیم ہوئے باندراں نوں بھی تمیز ہو جاندی ہے کہ زانی نوں کوڑے مارنے نے۔ نظام مصطفیٰ ہوئے پتہ لگیا باندرانوں بھی تمیز ہو جاوے۔ اگر نظام مصطفیٰ نہ ہوئے، نظام انگریز دا ہوئے، تعلیم انگریز دی ہوئے، تعلیم انگریز دی ہوئے، چھٹی وردی قانون معاشرت معیشت سب کچھ یہودی دی لے کے بیٹھا ہمیں تے قسم خدا دی کر گیا نا آئے دن خبر سنی دی کہ مانو پتر پہ گئے۔ تو نہیں سن دا پنے میاں مامے دے بال جمدیاں پئیاں، پتیجیاں چاچیاں دے بال جمدیاں پئیاں، تو ویندا نہیں ایک سب کندی نوست تعلیم مصطفیٰ نو چھڈن دی تے انگریز نو اپنا آئیڈیل بنان دی۔ جڑا سور کھاوے، خنزیر کھاوے، کتا کھاوے، کوئی اندے چگے کسے چیز دی ممانت نہیں، ماں آگے آوے پہن آوے ہر کسے دے نال بدکاری کردہ۔ میرے مسلمان بھائی اگر اپنی دنیا آخرت سونی کرنا چاہنا ہے لج پالا تے شریعت مصطفیٰ نو اپنے تن من تے سجا لے، قسم خدا دی کر کے آنا تینو مدینے چل کے جانا نہیں پائے گا، رات نو خواب اندر ہی کملی والا تشریف لے کے آ جائے گا۔ یعنی حقوق جدہ تسی اسی اپنے بچیاں دے حقوق ماران گے پھر کدی بھی نہیں ہو سکتا کہ بچے تواڈے میرے حقوق دا خیال کرنا۔ میرے مسلمان اور میرے بھائی توجہ فرما، غور کر کتھوں آئے ہیں، کی لین آئے ہیں تے کدھر جانا ہی، توجہ کر خدا دے ولوں آئے ہیں۔ خدا دے تو ذکر پیا فرما رہے ہیں سب کچھ انسان واسطے بنایا ہے، انسان نو آپ دے واسطے بنایا ہے۔ ہائے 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 تے انسان آ کے میں تے فلانی کالج دی کڑی تو جان دینی اندے نال پیار پایا نا، پیار پانا ہی تے سونے مدینے دے تاجدار دے نال پا لے، دنیا آخرتوں میں چیزیں ہی سونیاں ہو جان گیاں۔ بول سبحان اللہ۔ بس کر دئیے، چلو آخری شعر بولو سبحان اللہ۔ سمجھ آئی میرے بھائی؟ توجہ فرما، اپنے احوال تے غور کریا کر۔ مومن دی شان نہیں، مومن غافل نہیں ہوندا، ہمہ وقت پاک نبی دے دین دی راہ تے اندر جان دین واسطے تیار ہوندا ہے۔ بول سبحان اللہ۔ پیر باو سرکار دا شعر سنا دینا، رہن دیں چلو رہن دیں۔ لے پا جنی دیر توں دی چادر چو ہاتھ باہر کڑ رہے ہیں، میں شعر نہیں شروع کر۔ بولو سبحان اللہ۔ آصف صاحب فرما رہے ہیں شعر سناؤ، میں شہباز کراں پرواز۔ ہے شعر ذوق پیر باو سرکار ورگا جرو تربیت لیندہ ہے خدا دے قرآن دے مطابق، پھر خدا انہوں شانہ کی عطا فرماؤں ہے، پھر ہائے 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 بول سبحان اللہ۔ بولیں یار۔ اور پھر فرماؤں نے میں شہباز کراں شہباز کراں پروازاں وچ افلاک کرم دے زبان
کن برابری اتے موڑا کم قلم دے رستو ورغے میں اگے کس کم دے ہاتم ورغے لکھ کروڑا کروڑا ہاتم ورگے لکھ کروڑا در باہو دے منگتے صحبت باقی وآخر دعوانا الحمدللہ رب العالمین.